تمام دوستاں دی نظر شان توحید دے حوالے نال توجہ کرسو۔ شان توحید دے حوالے نال تمام دوستاں دی نظر اور دعا کرسو کہ او دی ذات دے ہاشمی فیصلے ہن محفوظ رکھے ترمیم کرے۔ او دی ذات دے ہاشمی فیصلے ہن محفوظ رکھے ترمیم کرے۔ او جو آپ مالک رزق اپنے دا تفریق کرے تقسیم کرے۔ اور ساڈے حشر دی او دے محشر دے، ساڈے حشر دی وت دے محشر دے، نویں کائی نہ ہور سکیم کرے۔ اور میرے مقتے تے توجہ کرے سو کہ نویں کائی نہ ہور سکیم کرے، محبوب دے حال تے چھوڑ دے وے جویں او آکھے تسلیم کرے۔ محبوب دے حال تے چھوڑ دے وے جویں او آکھے تسلیم کرے۔ اور ایک